او دنیا دے لوگو اللہ دے دروازے تے آ ونجو، اللہ کو منا لو، اے فحاش تاں غلاظ تاں بے حیاں چھوڑ دیو۔ میرے اللہ دے دروازے تے آ ونجو، سچے دل نال توبہ کر لو، میرا اللہ معاف کر دے سی۔ میرے پیراوا تے کو دساں، اے جیڑی زندگی ہے جیندے تے اساں مان رکھینی آئے، او جیڑی زندگی ہے ہی تے بھروسہ رکھتے گناہ کرینی اے جیڑی زندگی ہے ہی تے بھروسہ کرتے اساں گناہاں دی دل دل دے اندر پیر رکھینی ہے۔ یار اس زندگی دا کوئی بھروسہ کہنی کہتے بھی دھوکہ دے سنگ دیئے۔ او لوگو قبر جو ونجنا ہے تے ول پتہ لگ سی جلے آسن سوال کرنا لے، من رب کا تیرا رب کونے، من نبیوں کا تیرا نبی کونے، ماں دینوں کا تیرا دین کے ہے۔ او اللہ دے بندیا دنیا دے اندر امتحان ہووے، تینو سوال دسے وینے جواب تے کو خود لکھنے پونے نا۔ اللہ تو کتنا ارحم الراحمین ہے، اللہ اپنے بندہ نال کتنا پیار کرے نئے۔ او جڑے قبر دے اندر سوال ہو سن، او سوال بھی دسے گئے، جڑے جواب ہو سن او جواب بھی دسے گئے۔ لیکن سارے ایمان تے جتنا مضبوط سارا ایمان ہو سی، وہ بندہ جواب دے سنگ دی۔ او جڑا ایندہ امتحان او جیندہ ایمان کمزور ہو سی، او جواب دے وندی ہمت نہ کرے سی۔ یہ تساں قرآن پڑھ سو دنیا دے اندر قبر دے اندر تواڈے کام آسی، نماز پڑھ سو دنیا دے اندر اے قبر دے اندر نماز تواڈے کام آسی، حج کرے سو دنیا دے اندر اے کام تواڈی قبر دے اندر آسی۔ اے صدقہ خیراتاں جڑے دیندے وے دنیا دے اندر دیندے وے قبر دے اندر اے تواڈے نال حسن تواڈے کام آسن، تواڈی حفاظت کرے سن۔ او لوگو بے حیائی والے پاسے پیسہ نہ اڑایا کرو، او کنجراں کو سڑتے مجرے کراتے پیسے کو نہ اڑایا کرو۔ اللہ دے بندیو مرسو اندے کلو تواڈا سوال کیتا ویسی کہ او پیسہ تے کمایا ہا تے خرچ کتھے کیتا، ول پتہ چل سی۔ او اللہ دے بندیو نیک کماں تے استعمال کرو، دین والے کم کرو، لوگوں کو دین والے پاسے لے دیاؤ، لوگوں کو نماز دا آکھو، لوگوں کو قرآن دی تعلیم دو، بے حیائی والے پاسے نہ لونجو، اور سوشل میڈیا تے بہتے لوگاں دیاں دیاں بہناں کو نہ نچاؤ، لوگاں دیاں دیاں بہناں دی عزتاں کو نہ نچھوڑو۔ اللہ دے بندیو مرسوں پتہ لگ سی آدھن نہ آسی قبر تے لگ سی خبر، اور لوگوں ول پتہ چل سی ول ہوں ویلے بندہ اپنا سر پکرے سی۔ کاش دنیا دے اندر اللہ کو راضی کر لوں ہاں، کاش اللہ کو منا لوں ہاں، کاش اللہ دے حکم دے مطابق زندگی گزار لوں ہاں، کاش اللہ سنو ایک دفعہ زندگی دے دے دو نفل ادا کر لوں۔ آ لوگو دنیا دے اندر 50 سال تو کو دیتی آئی تے فرض ناوے پڑے، آج نفل دی امید نیت کریں دے پائے وینا۔ اساں جہنم کو منینے جہنم حق کے، جنت کو منینے جنت حق کے، ول بھی گناہ کرینے ودے ہیں۔ او بندہ بد نصیبے اوندے تے تعجب ہوندے اس بندے تے جڑا جہنم کو حق بھی سمجھے ول بھی گناہ کردا روے، او جڑا آکھے جہنم حق کے ول بھی بے حیائی پھیلاندا روے، او جڑا آکھے جہنم حق کے او ول بھی دوجھاں دھیاں بہنا دوجھاں دیاں بہنا دا تماشا بندا روے، او جڑا آکھے جہنم حق کے ول بھی گناہ والے پاسے ودا روے۔ تعجب ہوندا ہے او میرے نینگر بھیراوا، میرے دوستا، میرے بزرگا، اللہ سہی کلی میں حج چاہتے توبہ کر لائے، میرے اللہ کو منا لائے، میرے اللہ دے دروازے تے آ ونج، میرا اللہ ارحم الراحمین ہے، جلے سچے دل نال میرے اللہ دے دروازے تے آوے سے، میرا اللہ تیرے سارے گناہ معاف فرما دے سی۔
آؤ تو صحیح میرے اللہ دے دروازے تے بھاج لو کتھے بھج سو آخر تا موت آوڑی ہے ول پتہ لگ سی او ڈرزانہ دے دے کہنی وے اعلان تھی نہ پیے حضرات ایک ضروری اعلان سنو غلام قادر دا پوترا حاجی نذیر دا پوتر محمد آصف اس دنیا تو چلا گیا ہے اندھا نماز جنازہ اتنے وجہ آہ ککری دے اندر رمان والا فلاں دا انتقال ہو گیا ہے میہ خالق دا ہو گیا ہے میہ واجد دا ہو گیا ہے گلزار دا ہو گیا ہے اللہ دے بندے اعلان سن دا کھڑائے جنازے بھی پڑھ دا کھڑائے اپنے ہتھانال دفن دا بھی پیئے بل بھی گناہ کرے نہ کھڑے کچھ حیا کر او میرے بیراوا اج لوگاں دے اعلان ہونے اج سن دیں لوگاں دا نماز جنازہ ہوندے اساں پڑھ دیں کل کو ایک اعلان تھی سی او اعلان ساڈا ہو سی میڈا ہو سی میں کہنا ہو سا او اعلان میڈا ہو سی میں کہنا ہو سا میڈا جنازہ پڑھی سی میں کہنا ہو سا میں کو لوگ دفن کرے سن میں زندہ کہنا ہو سا اللہ دے بندے اڈو جھانجے جنازہ کو دیکھ دے اپنی آخرت کو سوارو دین علی پاسے آؤ اپنے بالاں کو بھی دین دا آکھو اپنے بالاں کو قرآن دی تعلیم دیو یارو زندگی بے وفا ہے اساں مر ونجو قبر دے اندر پہنچ ونجو پچھو بال ساڈا پوتر ساڈا دھی ساڈی پوترا ساڈا دنیا دے اندر بہتے مدرسے دے اندر بہتے بڑے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اور جلے ساڑا معصوم بال ساڑا پتر پڑھ سی تلاوت کرے سی میرا اللہ پاک سی معصوم بالے گناہ کلو پاکے او جیندہ پوترے اگر ہووے اللہ دے بندے بال کو نیک بنا شاید ہی بال دی وجہ کلوں اللہ پاک اس بال دے ڈاڑے دی بخشے فرما دے وے اللہ پاک دے ماں پیو دی قبر دے رحمت وسا دے وے اللہ پاک دے ماں پیو کو جنت عطا فرما دے وے اللہ پاک حافظ قرآن دے ماں پیو کو آخرت دے اندر ایک تاج پویسن یو سما تاج ہوزی لوگ نظر اڑے سے نظر مرے سن کوئی کیسی نبی ہن کوئی کیسی رسول ہن کوئی کیسی کتب ابدال ہن کوئی محدث دلوی وڈے ولی وڈے بزرگ اللہ دے نیک بندے آواز آسی اے کوئی نبی نہیں اے کوئی رسول نہیں اے کوئی کتب ابدال نہیں اے کوئی محدث نہیں اے او غریب ماں پیو ہنو جیڑے دنیا دے اندر مزدوری کر دے اپنے بال کو حافظ قرآن بنایا اے او ماں ہے جیڑے لوگاں دے گھران دے اندر وائیں دے برتن مانج دے لوگاں دے گھریں جو وائیں دے جھاڑو دے تے بوکھر مار دے اپنے بال کو حافظ قرآن بنایا اے او غریب ماں پیو ہن جنہوں کو اللہ پاک نے اس انعام نال نوازائے اللہ رب العزت گلو دعائے اللہ پاک ساڑے بالاں کو نیک بناوے اللہ پاک ساڑے بالاں کو حافظ قرآن بناوے اللہ رب العزت تمام مسلمانہ دی اولاداں کو نیک بناوے اور اللہ پاک ساکو دین دے ثابت قدم رہتے زندگی گزارن دی توفیق عطا فرماوے